بسم اللہ الرحمن الرحیم قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون۔ واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک، خالقی کائنات مال کے ارض و سما واسطے، بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات۔ پیارے ساتھیو، رب العالمین نے دنیا دی جو چند روزہ زندگی عطا فرمائی ہے، اس زندگی گزارن دا ول بتلایا، طریقہ کار بتلایا، اس انداز نال زندگی دے دن گزارنے نے اللہ ذو الجلال قرآن اپنے محبوب پیغمبر علیہ السلام دی ذات نازل فرمایا۔ ہر گل کھول کے رب العالمین نے بتلا دیتی ہے۔ اگر بندہ قرآن تے عمل کردا جائے، پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ہر بات تے عمل کردا جائے تو اے دی زندگی دے اندر اللہ بہار پیدا فرما دیں گے، اے دی دنیا دے اندر بھی ہر معاملات دے اندر اللہ کامیابیاں دیں گے، آخرت والے دن اللہ جنت دا حقدار بنا دیں گے۔ اس واسطے چاہیدہ اے وے قرآن پڑھے آ جائے، اور اس قرآن دے اندر رب العالمین نے جیڑے نمازی حضرات نے ویسے تو رب العالمین نے ہر مومن مسلمان تے 5 نمازاں فرض کر دیتیاں نے، ہر حال دے اندر نمازاں ادا کرنیاں چاہی دیاں نے، بیمار ہوئے تاں بھی، صحت مند ہوئے تے تد بھی نماز تو چھٹی نہیں جو رب نے 5 نمازاں فرض کر دیتیاں نے۔ اور اے دے نال نال کئی ایسے نمازی ویکھن دے اندر آئے نے، نمازاں دے اندر سستی کر دینے، اور بعض بڑی جلدی نال نماز ادا کریا کر دے، سنت دے مطابق ادا نہیں کریا کر دے۔ آج میں اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر یہ بتلانا چاہنا کہ نماز دے اندر خشوع اور خضوع کیڑے عمل کرانگے، کیڑے طریقے اپناوانگے، ساڑیاں نمازاں دے اندر خشوع اور خضوع پیدا ہو جائے گا۔
آؤ نہ ذرا چاند ایک باتاں سماعت فرما لو۔ خشوع ایدہ مطلب اے وے بندے دی آدمی دی ظاہری کیفیت ایدے تو پتہ چلدا نظر آ رہے ہے، ایدی ظاہری کیفیت بتلا رہی ہے، اے نماز پڑھ دے تے اللہ دے ڈر تو پڑھ دا جا رہے ہے۔ اور خضوع دا مطلب اے وے کہ اے دی باطنی کیفیت جیڑی ہے او بتلائے، نماز پڑھ دے دکھلاوے دی نہیں بلکہ اپنے مالک کو لو ڈر دیا ہویا نماز ادا کردہ جا رہے ہے۔ حضرت ام سلمہ کہہ دیو رضی اللہ تعالی عنہا ایک دن کہنے لگیاں آقا علیہ السلام جے قرآن دے اندر اللہ نے مردان دا بار بار تذکرہ فرمایا ہے، کیا عورتان دا بھی تذکرہ فرمایا ہے کہ نہیں؟ رب العالمین نے اینا مردان دا تے عورتان دا اکٹھا ہی تذکرہ فرما دیتا ہے۔ اللہ نے اینا گلان دا قرآن بنا کے اپنے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات نازل فرما دیتا ہے۔ ذرا پیغام خداوندی سماعت فرما لو۔ اللہ ذوالجلال کس انداز دے نال قرآن بنا کے اپنے پیارے پیغمبر علیہ السلام دے ذات نازل فرما رہے نے۔ اللہ ذوالجلال فرما رہے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جے میں رب قرآن نازل فرما رہا میں تے کتنا پیارا انداز ہے۔ اللہ ذوالجلال فرما رہے نے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا و اجرا عظیما۔ اللہ ذوالجلال نے ایتھے مردان دا تے عورتان دا اکٹھا تذکرہ خیر فرما دیتا ہے۔ اللہ ذوالجلال نے ویخلو قرآن دے اندر مردان تے عورتان دا اکٹھا تذکرہ فرمایا ہے۔ اللہ ذوالجلال فرما رہے نے مومن مرد مومن عورتائیں، مسلمان مرد مسلمان عورتائیں۔ اگے جا کے نہ جیڑی گل میں بتلانا چاہنا ہے اللہ ذوالجلال فرما رہے نے والخاشعین والخاشعات، خشوع پیدا کرنے والے مرد تے خشوع خضوع پیدا کرنے والیاں عورتائیں۔ اللہ ذوالجلال انہاں دے بارے اعلان فرما رہے نے جیڑے اپنیاں نمازاں دے اندر خشوع تے خضوع پیدا کر جانے والے، عاجزی اور انکساری دے نال نمازاں پڑھنے والے، اللہ ذوالجلال فرما رہے نے اعد اللہ
لهم مغفرة وأجرا عظيما۔ اللہ ذل جلال فرما رہے نے اے آئیت میرے پیارے نے مومن مرد مومن عورتائیں خشوع خضوع پیدا کرنے والے مومن تے عورتائیں اللہ ذل جلال فرما رہے نے میں رب العالمین نے ان واسطے بخشش تے مغفرت تیار فرما دیتی ہے۔ میں رب العالمین نے ان اپنے پیارے آنو جنت دا حقدار بنا دینا ہے۔ ویکھلو کتنی پیاری بات دا تذکرہ اللہ ذل جلال اپنے قرآن دے اندر کر دے نظر آ رہے نے۔ قرآن دا ایک اور مقام سماعت فرما لو رب العالمین نے ویکھلو قرآن بنا کے اپنے پیارے پیغمبر علیہ السلام دے ذات دے نازل فرما دیتا ہے۔ اے سپارہ 18واں شروع ہی ہو رہے آجے۔ اللہ ذل جلال فرما رہے نے قد افلح المؤمنون۔ اللہ ذل جلال فرما رہے نے مومن فلاح پا گئے نے کامیاب ہو گئے نے۔ اللہ کیڑے لوگ کامیاب ہو گئے نے کیڑے فلاح پا گئے نے اللہ ذل جلال نے نالی بتلا دیتا ہے الذین ہم فی صلاتہم خاشعون۔ او جڑے اپنیاں نمازاں دے اندر خشوع تے خضوع پیدا کرنے والے نے، جڑے محبت پیار نال نمازاں پڑھنے والے، رب دا قرآن بتلا رہے آئے اللہ کہہ رہے نے انج دیاں نمازاں پڑھنے والے بندے کامیاب ہو گئے نے۔ اللہ دنیا تے کامیابی دے سرٹیفکیٹ عطا فرما رہے نے۔ جڑے خشوع تے خضوع نال نمازاں پڑھن والے نے اللہ ذل جلال بتلا رہے نے رب نے قرآن بنا دیتا ہے۔ میری بات غلط ہو سکتی ہے، میرے خطیب دی بات غلط ہو سکتی ہے، حضرت حکیم عثمان صاحب دی بات غلط ہو سکتی ہے، اوے رب دا قرآن بولو غلط ہو سکتا، رب دا قرآن غلط نہیں ہو سکتا۔ نہ آمینہ دے لال دی گل غلط ہو سکتی ہے، نہ رب ذل جلال دی بات غلط ہو سکتی ہے۔ آمینہ دے لال دی زبان بھی سچی ہے، عرش والے رب دا قرآن بھی سچا ہے۔ اللہ ذل جلال فرما رہے نے او مومن کامیاب نے دنیا دے اندر وے آخرت دے اندر وے کامیاب ہو گئے نے۔ جیڑے اپنیاں نمازاں خشوع تے خضوع نال ادا کرنے والے، اپنیاں نمازاں پیار تے محبت دے نال ادا کرنے والے، یہ تے قرآن نا قرآن ہے۔ آمینہ دلال امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے زبان نبوت تو نکلیاں ہوئیاں پیاریاں پیاریاں باتاں بھی ذرا سماعت فرما لو۔ پیارے پیغمبر علیہ السلام نے نماز پڑھن دا وال بتلا دیتا ہے، طریقہ کار بتلا دیتا ہے۔ آقا علیہ السلام نے ویکھو اپنے پروانے آنو امت والے آنو سبق دے دیتا ہے کہ کنج نمازاں ادا کرنی آجے۔ جگہ دے پیر علیہ السلام فرماندے نے کنج نماز دے اندر خشوع خضوع پیدا ہوئے گا۔ ویکھ لو پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے اے میرے صحابیو، اے میری امت والیو، جدو کھانا تواڈے کول آ جاوے، تواڈے سامنے کھانا موجود ہووے تے ادھروں نماز دا
دا وقت آ گیا ہے. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جماعت کھڑی ہون دا ویلا ہو گیا ہے. آقا علیہ الصلوۃ والسلام نے کیڑی گل بتلائیے اور کھانا کھائیے کہ نماز پہلا ادا کریے. جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام فرماندے نے ایک پاسے بندہ کھانا جے کھائے گا تے جماعت لنگ جائے گے ایک نماز دا ثواب ملے گا تے جے کھانا چھڑ کے جماعت دے نال نماز پڑھے 27 نمازاں دا ثواب رب دین گے جماعت دا ثواب رب عطا فرما دین گے. آقا جی کریے تے کی کریے. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اگر کھانا چھڑ کے نماز پڑھو گے تو آڈے نگاہ تو آڈا دل تو آڈا دماغ کھانے وال ہوئے گا تو آڈیاں نظرہ کھانے وال ہونگیاں کہ جلدی نال نماز ادا کرا میں کھانا آجے کھانے. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے میری امت والیو اگر جے نماز دے اندر خشوع خضوع پیدا کرنا چاندے جے پھر پہلا کھانا کھا لو بعد دے اندر کلیاں نماز پڑھ لے آجے. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جدو کلیاں نماز پڑھو گے کھانا کھا کے اس نماز دے اندر خشوع تے خضوع پیدا ہوئے گا اللہ تو آڈے تے راضی ہو جان گے. اللہ ایک نماز دے بدلے کئیاں نمازاں دا ثواب عطا فرما دین گے. آقا علیہ الصلوۃ والسلام حالا نماز دے مقابلے دے اندر کھانے دی حیثیت کی ہو سکتی ہے پر نہیں. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اگر کھانا چھوڑ کے نماز پڑھو گے تے خشوع خضوع نہیں روے گا. اللہ ذوالجلال قرآن بنا کے اپنے پیارے پیغمبر دے ذات نازل فرما رہے نے قد افلح المؤمنون الذین فی صلاتہم خاشعون. اللہ ذوالجلال و خلو اپنا قرآن بنا کے اپنے پیارے پیغمبر تے نازل فرما رہے نے. آقا علیہ الصلوۃ والسلام نے نمازاں پڑھن دا وال بتلایا ہے طریقہ کار بتلایا ہے اور خود میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنے نا عمل تو ثابت کر کے دکھا دیتا ہے کنج نمازاں ادا کرنیاں نے کنج نمازاں پڑھنیاں نے رب سامنے کنج کھڑے ہونا چاہیے دائے. ایک رات نا حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالی عنہ کہنے لگے میں دل کیتا میرا آقا علیہ الصلوۃ والسلام دے میں رات دی نماز ویکھ پیارے حذیفہ کہنے لگے رب نے موقع دے دیتا ہے. آقا علیہ الصلوۃ والسلام نماز رات ویلے پڑھن لگ پیانے میرا دل کیتا وضو تے میرا ہے ہی ہے میں بھی چلو آقا دے نال کھڑا ہو جانا وا میں بھی نماز ادا کر لینا وا نفلی نماز ہے. پیارے حذیفہ رضی اللہ تعالی عنہ آقا علیہ الصلوۃ والسلام دے کھبے پاسے آ کے کھلو جاندے نے. جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام نے حضرت حذیفہ نو پکڑ کے پچھوں دی لے آ کے اپنے اگے اپنے سجے پاسے کھڑے کر لے آئے. حضرت حذیفہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے سورہ فاتحہ شروع کر لئیے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم
مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین۔ آقا علیہ السلام نے اگے سورہ البقرہ شروع کر لئیے۔ پیارے حذیفہ کہن لگے میں اپنے دل دے اندر سوچے آقا علیہ السلام چلو ایک یا دو رکوع پڑھ کے تے رکوعے ٹر جان گے۔ آقا علیہ السلام پڑھ دے جا رہے نے، پہلا سپارہ آقا علیہ السلام مکمل فرما لیندے نے۔ حضرت حذیفہ کہندے نے میں سوچے آئے چلو سپارہ مکمل کر کے آقا رکوعے ٹر جان گے۔ آقا علیہ السلام اگے دوسرا پارہ شروع کر دیندے نے۔ پیارے پیغمبر علیہ السلام سورہ بقرہ مکمل پڑھ لیندے نے، اور حضرت حذیفہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں دل دے اندر سوچے آقا علیہ السلام سورہ پوری کر کے تے رکوع دے اندر ٹر جان گے۔ پیارے پیغمبر علیہ السلام نے اگے آل عمران سورہ شروع کر لئیے۔ آقا پڑھ دے جا رہے نے، پڑھ دے جا رہے نے۔ اوہ مندر کیسا پیارا ہوئے گا، انداز کتنا نرالا ہوئے گا جدو قرآن پڑھن والے آمنہ دے لال ہونگے، قرآن تلاوت کرنے والے جگن دے پیر نے تے نماز دے اندر قرآن پڑھ دے جا رہے نے۔ حضرت حذیفہ رضی اللہ تعالی عنہ اور کنی لذت محسوس کر رہے ہونگے۔ پیارے آقا علیہ السلام آل عمران مکمل کیتی ہے تے اگے سورہ نساء شروع کر لیندے نے۔ پیارے پیغمبر علیہ السلام سورہ نساء مکمل کر کے اگے مائدہ سورہ شروع کر لیندے نے، اے مکمل کر دینے۔ آقا علیہ السلام اگے سورت الانعام شروع کر لیندے نے۔ اوہ دو رکعتاں دے اندر آقا علیہ السلام نے 6.25 پاریاں دے تلاوت کر لئیے۔ او کنا پیارا انداز ہوئے گا، سبحان اللہ سبحان اللہ۔ یہ تھے اسی بڑا مار کا ماریے نا، کولو اللہ پڑھ کے تے رکوعے ٹر جانے ہیں۔ رب سے رسی جناب ہونے احسان چاڑ دیتا ہے، اسی 2 رکعتاں پڑھ لئیاں نے۔ اے نمازاں انج دیاں پڑھیے جیڑیاں رب قبول فرما لوے۔ کولو اللہ تو علاوہ اگر صورت نہیں ہوندے 10 واری پڑھ لو، 50 واری پڑھ لو، 100 واری کل ہو اللہ پڑھ لو، اور 200 واری ایک رکعت دے اندر کل ہو اللہ پڑھ لو۔ میرا ایمان ہے جدو لذت دے نال، جدو پیار تے محبت دے نال کل ہو اللہ اسی صورت 100-200 واری پڑھاں گے، اللہ تیری زندگی دے اندر بہار پیدا فرما دیں گے۔ اللہ ذوالجلال فرما رہے نے قَدْ أَفْلَحَ الْمُؤْمِنُونَ قَدْ أَفْلَحَ الْمُؤْمِنُونَ۔ سبحان اللہ۔ بھائی عمیر صاحب اگے جگہ ہے تشریف لیا، وہ کوئی مسئلہ نہیں۔ اللہ ذوالجلال فرما رہے نے ویکھ لو کنے پیارے لوگ نے۔ اللہ ذوالجلال جنانوں کامیابیاں دے سرٹیفکیٹ عطا فرما رہے نے۔ قَدْ أَفْلَحَ الْمُؤْمِنُونَ، کامیاب و مومن ہو گئے نے۔ الَّذِينَ هُمْ فِي صَلَاتِهِمْ خاشعون، جیڑے اپنی نمازاں دے اندر خشوع تے خضوع پیدا کر جانے والے۔ آقا علیہ السلام اتنا لمبا لمبا قیام کریا کر دے، لمبے لمبے رکوع کریا کر دے، لمبے لمبے سجود کریا کر دے۔ پیارے پیغمبر علیہ السلام دے پیراں چ ورم بن جایا کر دے نے، پیر سج جایا کر دے۔
ساری رات آقا علیہ السلام نفلاں دے اندر قیام دے اندر گزار دیا کر دے۔ اوہ رب نو بھی اپنے پیارے پیغمبر علیہ السلام دی ذات ترس آگے آئے، اللہ ان پیار دا اظہار کرن لگے جے۔ اللہ نے قرآن نازل فرما دیتا ہے، اللہ فرمان دے نے یا ایہا المزمل یا ایہا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ اے میرے پیارے محبوبائے، ساری رات مسلح تے نہ کھلوتے آ کرو، ساری رات قیام نہ کرے آ کرو، ساری رات میری یہ بات نہ کرے آ کرو، تو آڑے پیر سوج جاندے نے ورم بن جایا کر دینے۔ ادھے کو رات سو لیا کرو، ادھے رات میں رب دے سامنے کھلو جایا کرو، ادھے رات آرام کر لیا کرو، ادھے کو رات میری یہ باتاں کر لیا کرو، ادھے رات آرام کر لیا کرو، ادھے رات قرآن پڑھ لیا کرو۔ کیسیاں عبادتاں آقا علیہ السلام رب دے سامنے کھڑیا ہو کے کریا کر دینے۔ انداز کیسا پیارا تے نرالا ہے، کٹن راتا مسلح تے، لاہوریو ذرا غور کرے آجے، کٹن راتا مسلح تے کھلوتے ہیں پیر سج جامن، اور خدا آکھے نہ جاگتنا سونے، خدا آکھے نہ جاگتنا عبادت اے ہو جئی ہووے۔ کٹن راتا مسلح تے کھلوتے ہیں پیر سج جامن، اور خدا آکھے نہ جاگتنا عبادت اے ہو جئی ہووے۔ اوے جیڑے کنڈے سٹن راہاں دے وچ، جیڑے کنڈے سٹن راہاں دے وچ، اونا دیاں گٹڑیاں چاوے۔ جیڑے کنڈے سٹن راہ وچ، اونا دیاں گٹڑیاں چاوے، اور دعاواں نال بخشاوے۔ شرافت اے ہو جئی ہووے، یا ایہا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ پیارے پیغمبر علیہ السلام نے اپنے عمل تو ثابت کر کے دکھا دیتا ہے، رہندے دنیا تک لئی اللہ نے قرآن بنا دیتا ہے۔ آقا علیہ السلام نے اپنے پروانے انو نماز پڑھن دا ول بتلایا ہے، طریقہ کار بتلا دیتا ہے، اور کچھ طریقے جڑے نے نا جڑے وجہ دے نال جڑے طریقے اپنا مانگے
اینا طریقیاں دے وجہ تو نماز دے اندر خشوع تے خضوع پیدا ہو جائے گا۔ اے طریقے ذرا آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر سماعت فرما لو، نوٹ کر لو اور دل دیاں تختیاں تے ذرا اے طریقے لکھ کے لے جائے آجے کہ اے طریقے اسی کیا پہلے اپنانے آکے نہیں اپنان دے، جے تے اپنا رہے تو اپنا رہے ہو تے فابہا بسم اللہ، اللہ تو انو خوش رکھے، تے جے نہیں نہ اپنا رہے تے پھر اسی ارادہ کر لئیے، تحیہ کر لئیے، رب نال وعدہ کر لئیے، اے طریقے آتے ضرور عمل پیرا ہو جاوانگے تاکہ ساڑیاں نمازاں رب دے ہاں قبول ہو جانے۔ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نماز دے اندر خشوع تے خضوع پیدا کرن دے وال بتلا رہنے، طریقے کار بتلا رہنے۔ نمبر ایک، آقا علیہ السلام فرمان دینے بندے نو پاکی دی حالت دے اندر رہنا چاہیے دائے، طہارت دی حالت دے اندر رہنا چاہیے دائے۔ پیشاب وغیرہ جیڑیاں چھٹانے نا اے دے تو بچنا چاہیے دے، ہٹنا چاہیے دے۔ جدو بندہ پاک تے صاف ہو کے نماز ادا کر دائیں، تیری نماز دے اندر اللہ بہار پیدا فرما دین دینے۔ اللہ ذوالجلال اس نماز دے اندر خشوع تے خضوع پیدا فرما دیا کر دینے۔ اور نمبر دو، آقا علیہ السلام فرما دینے نماز پڑھن تو پہلا وضو کر دیو تے وضو اچھے انداز نل کرنا ہے، سنت دے مطابق وضو کرے آجے۔ جدو سنت دے مطابق وضو ہوئے گا، اس وضو کہتے گئے نماز جدو بندہ پڑھے گا، اس نماز دے اندر بھی خشوع تے خضوع پیدا ہو جائے گا۔ اے نہ ہوئے سردی دے دنہ دے اندر، سردی دیاں راتاں دے اندر ہن پانی بڑا ٹھنڈا ہے، اے جناب ڈر ڈر کے وضو کردہ بندہ، ادیاں کونیاں بھی سکیاں نے تے ادھے گٹے بھی ماشاءاللہ سکے نے خیر نہ لے، انجدہ وضو نہ ہوئے۔ جدو سنت دے مطابق بندہ وضو کردہ ہے، اے پڑی گئی نماز دے اندر اللہ خشوع خضوع پیدا فرما دیں گے۔ پیارے پیغمبر علیہ السلام فرما دینے سنت دے مطابق بندہ نماز ادا کرے۔ نمبر 3، سنت دے مطابق جمع آمینہ دے لال علیہ السلام نے نماز پڑھیے تے صحابہ نو پڑھندہ والد سے آئے، انج نماز بندہ پڑھے گا، اس نماز دے اندر بھی اللہ خشوع تے خضوع پیدا فرما دیں گے۔ پیارے پیغمبر علیہ السلام فرما رہے نے نمبر 4، اپنے اندر صفت احسان پیدا کریا کرو۔ نماز پڑھن لگے ہیں صفت احسان پیدا کر لیا کرو۔ ہن صفت احسان کنوں کیا جاندہ ہے؟ صفت احسان ایوے پیارے جبریل جڑے نے ایک دن آقا علیہ السلام آقا علیہ السلام دے کول آئے نے، جناب جبریل نے کئی سوالات کہتے نے۔ ایک ایوی سوال ہے جناب جبریل پیارے پیغمبر دے کولو کر دینے، آقا جی احسان کیے، احسان کنوں کے آجاندہ ہے؟ پیارے پیغمبر علیہ السلام فرمان دینے جدو بندہ رب دی عبادت کردہ ہے، ان تعبد اللہ کا انکا ترا، بندہ جدو عبادت کردہ ہے، اے بندہ سمجھے کہ میں رب نو پہ نامہ پہ آئے، جے اے نہیں کردہ ہے اے کرے کہ میرا رب منو ویندائے پہ آئے۔ آقا علیہ السلام فرمان دینے اے میرے صحابیو، اے میری امت والیو، صفت احسان اے وے جدو نماز نیت لیندے ہو، جدو نماز
نماز دے اندر کھڑے ہو جاندے ہو تے اپنے ذہن دے اندر اے سوچ لیا کرو کہ میں اپنے رب دے سامنے کھلوتا ہاں تے میں اپنے مالک نو اپنیاں اکھاں نال پیا وینا ہاں تے جے اے نہیں کر سکدے کم از کم اینا ذہن دے اندر سوچیا کرو جے میں نہیں رب نو ویندا تے جس رب دے سامنے میں کھڑا ہاں او میرا رب مینوں ویندا اے پیا ہے اللہ دی قسم اے لاہوریو جدو بندہ اے ذہن لے کے اپنے مالک دے سامنے کھڑا ہو جاندا ہے پھر کنی لذت آئے گی نماز دے اندر کنا سکون دے نال بندہ نماز ادا کرے گا کہ میں اپنے مالک دے سامنے کھڑا نظر آ رہا میں بندہ استاد دے سامنے بندہ جناب اپنے والدین دے سامنے اچھا نہیں بولدا دو زانو ہو کے بیندہ تے ادب دے نال کھڑا ہو جاندا ہے اوے او تے ساری کائنات دا رب ساری کائنات دا خالق جدو اپنے مالک دے سامنے انج ہاتھ سینے تے بن کے کھلو جاندا ہے بندہ یہ سوچ کے کھلوتا ہے کہ میرا مالک منو میری حالت ویندا ہے پیا ہے میں کوئی ایسی حرکت نہیں کرنی ہے جس دے وجہ تو میرا رب ناراض ہو جائے گا ایسا کوئی انداز اختیار نہیں کرنا ہے جیڑا رب نو ناپسند آوے ویکھ لو پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے پروانے آقا علیہ السلام دے پیارے ساتھی آقا علیہ السلام دے پیارے صحابہ انہوں نے اے ذہن بنا لیا ہے انہوں دیاں نمازاں کنیاں پیاریاں او سمجھ دینے میرا رب منوں ویندائے پیائے ایک پروانے حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ جدو بھی نماز دے اندر کھلوندے نے نا جدو ہاتھ بن کے قیام دے اندر کھڑے ہو جاندے نے ویکھن والے آندے نے اسی تے اے تصور کرن ڈے آئے اے کوئی انسان نہیں کھلوتا اے تے کوئی جناب درخت دا تنا کھڑا نظر آ رہے آئے اے تے لکڑی دا تنا کھلوتا نظر آ رہے آئے ایسا انداز نبی علیہ السلام دے پروانے نمازاں ادا کریا کر دے ساڑیاں نمازاں خیر نال کدی ایک پیر تے پار پا لیا کدی دوجے تے کھلو گیا اور جناب کدی حرکت کر دے نظر آ رہے ہیں ساڑیاں نمازاں جے تے ساڑے دل دے اندر خیال پیدا ہو جائے میرا رب مینوں ویندہ پیا پھر ساڑے ہاتھ حرکت نہیں کرنگے ساڑے پیر حرکت کر دے نظر نہیں ہونگے اسی ماشاءاللہ کدی جناب سیر تے کھرکن لگ پہنے کدی داڑی دے اندر بندہ خارج کرن لگ پہندہ کدی کچھ کردہ نظر آ رہے ہیں جے تے اے دے ذہن دے اندر خیال ہے میرا رب مینوں ویندہ پیا پھر بندہ دنیا دار ایک مالک ہوئے نا او دے سامنے کھلوتے ہیں اوہ دنیا دے وزیر تے صدر دے سامنے کھلوتے ہیں بندہ بڑے ادب دے نال کھلوئے گا اے ایسی ویسی حرکت نہیں کرے گا کہ ایک کتے ناراض نہ ہو جائے تینوں تے کھلون دا ہی پتہ نہیں تینوں تے ادب و احترام دا ہی پتہ نہیں اے تے دنیا دار حکمران نے او تے شہنشاہاں دا شہنشاہ ہے او دے سامنے جدو کھلونے نا ایس انداز نال کھلویا کرو حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ انج کھلون دینے کے جمیں لکڑی دا تنا کھلوتا نظر آ رہے آئے حضرت عبداللہ بن زبیر
رضی اللہ تعالی عنہ گھر دے اندر نماز پڑھن ڈے نے تے اچانک چھت تو ایک سپ ڈگ دائے تے اینا دا بچہ اے دے کول سپ ڈگ آئے گھر والے آنے رولا پا دیتا ہے سپ آ گیا ہے بچے نو دوڑ کے بچان دے نظر آ رہے نے البدایہ و نہایا دے اندر موجود ہے گھر والے آنے رولا پایا سپ نو دوڑ کے تے مار دیتا ہے حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ سلام پھیر دینے گھر والے پوچھ دینے تو انو رولے دا کوئی پتہ نہیں لگا کہن لگے منو پتہ ہی نہیں تو اڈے رولے دا ہے میں تے اپنے مالک دے سامنے کھلوتا زائے آجزی اور انکساری دے نالے اس وجہ دے اندر آکے نماز پڑھ دا جا رہا زائے میرے ذہن دماغ دے اندر خیال ایسی ہے میں دنیا دارانو نہیں ویندا میں اپنے مالک نو وینا تے میرا رب منو ویندا جا رہا ہے ایسیاں نمازاں ایسے انداز اللہ ذوالجلال فرما رہے نے قد افلح المؤمنون رب دا واسطہ دے کے کہنا چاہنا میں ساڑیاں نمازاں انج دیاں ہے نے ساڑے انداز انج دے ہے نے جے نہیں تے پھر فکر کر لئیے اپنیاں نمازاں دے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جدو بندہ نماز پڑھ دائے دے نماز دے معنی مفہوم تے بندے نو نظر رکھنی چاہی دیئے نماز دا ترجمہ بندے نو ہونا چاہی دائے اور جدو ترجمہ ہوندہ ہوئے گا نا سانو تے سبحانک اللہ دا ترجمہ خیر نل نہیں ہوندہ ہے اسی انی کوشش کر دئی نہیں ہے کہ کم از کم نماز دا ترجمہ ہی سکھ لئیے نماز دا ترجمہ ہی حضرت صاحب کو لو پڑھ لئیے اور جدو ترجمہ ہوندہ ہوئے گا نا بندہ اندہ سبحانک اللہم و بحمدک اے جدو بندہ پڑھ دائے اللہم باعد بینی و بین خطایایا کما باعدت بین المشرق والمغرب اللہ میرے گناہانوں میرے تو ان دور کر دے جنہ ایک دوجے تو مشرق سے مغرب دور ہے وہ نالے روندہ جاندائے نالے اپنے مالک نال گلہ کردہ جاندائے جدو مانی دا مفہوم دا پتہ ہوئے گا تے پھر تیریاں نمازاں دے اندر خشوع تے خضوع پیدا ہو جائے گا بندہ آگے پڑھ دا نا پڑھ دا الحمدللہ رب العالمین جدو ایدہ مانا آمدہ ہوئے گا حاجی عبدالوہی صاحب جدو ایدہ ترجمہ آمدہ ہوئے گا الحمدللہ رب العالمین ساریاں تعریفاں اس ذات دیاں نے جیڑا سارے جہانہ دا مالک ہے جدو مانا آمدہ ہوئے گا پھر اے دے دل دے اندر فوراً خیال آئے گا اوہ جس رب دیاں میں تعریفاں پہ کرنا وا او میرا مالک منوں ویندائے پہ آئے اے در بندہ جدو آندائے الحمدللہ رب العالمین تے رب فرشتیانو پتا کی جواب دیں نے فرشتیانو آندے نے حامدانی عبدی فرشتے ہو میرے بندے نے میریاں حمدہ بیان کیتیاں نے بندہ آگے پڑھ دے الرحمن الرحیم
رب جواب دیندے نے اسنا علیہ عبدی میرا بندہ میریاں سناواں پہ بیان کردا ہے ویکھ لو بندہ اگے آندا ہے مالک یوم الدین رب جواب دیندے نے مجدنی عبدی میرے بندے نے میریاں بزرگیاں بیان کیتیاں نے ایاک نعبد و ایاک نستعین رب آندے نے ھذا بینی و بین عبدی ہن میرے تے میرے بندے دے درمیان معاہدہ ہو گیا ہے اوے میرے بندے جے تو معاہدے تے پکا رہا تے میں بھی رب پکا رواں گا ہن میں رب دا اگے پیغام وے اوے چولیاں اڈ لے ہاتھ پہ لا لے ہن میرے کولو منگدا جا میں رب تیریاں چولیاں پردا جاواں گا اے بندہ آگے پڑھن لگ پہ آئے اہدنا الصراط المستقیم صراط ہن منگن دے آجے صراط الذین انعمت علیہم جے سورہ فاتحہ نماز وچ بندہ پڑھے گا نا تے پھر رب نے کنوں جواب دینا ہے جے سورہ فاتحہ نماز دے اندر مولویاں نے ڈاک دیتا کہ نہ پڑھے آجے معاذ اللہ تو آٹھے منہ دے اندر آگ پہ جائے گے توبہ اللہ میری توبہ اوہ نماز ساری ہے سورہ فاتحہ اور سورہ فاتحہ دے اندر ہی تے بندہ منگ دیتے رب کو جواب دین دینے سبحان اللہ پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت فرما رہے نماز پڑھو تے نماز دا ہر رکن جیڑا ہے یہ سوچ کے ادا کریا کرو ہن میں قیام چو رکوع دے اندر چلا ماں تے میں رکوع دے اندر جا رہا ماں تے پروٹوکول نل جایا کرو یہ تھو بندہ اٹھ دے تے سجدے جاندے آقا علیہ السلام فرماندے نے پروٹوکول نل جایا کرو ارادہ کر کے جایا کرو یہ نہیں ہن ایٹومیٹک ذہن دے اندر آیا رکوع اٹھیا تے میں سجدے جانا ہے پھر دوجی رکعت پڑھنی ہے ذہن دے اندر سوچ نہیں بندے دے آ رہی جدو سوچ کے ارادہ تن بندہ ہر رکن ادا کرے گا اس نماز دے اندر خشوع تے خضوع پیدا ہو جائے گا پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے نماز پڑھو تے اللہ دو ڈر کے پڑھیا کرو جدو نماز نیت لیندے ہو دل دے اندر خیال کریا کرو رب دا ڈر تے خوف پیدا کر لیا کرو اکھاں چوں آنسو بہان دی کوشش کریا کرو اوہ کیسے رب والے نے اللہ فرماندے نے تتجافا جنوبہم تتجافا جنوبہم عن المضاج یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ينفقون او اللہ والے رب دے پیارے جڑے نے اے جہنم دا خوف سامنے رکھ دینے جنت دا لالچ سامنے رکھ دیا ہویا ہے نماز ادا کریا کر دینے کیسے نبی علیہ السلام دے جانثار پروانے حضرت علی بن حسین بن علی کہہ دیو رحمت اللہ علیہ انہوں زین العابدین یاد کیتا جاندہ ہے پیارے امام زین العابدین رحمت اللہ علیہ جدوں میں نماز لئی وضو کر دینے تے چہرے دا رنگ زرد ہو جاندہ ہے چہرے دا رنگ ڈر دے وجہ تو زرد ہو جایا کردہ ہے نماز جدو شروع کر دینے تے اکھاں ڈھول جاندیاں نے ایک واری نا حج کرن واسطے گئے نے
حج دا احرام بن لے آئے تے پڑھن لگے نے لبیک اے جناب ترانہ مکمل نہیں پڑھیا گیا غش کھا کے تے زمین تے ڈگ جاندے نے ہوش آؤندائے ساتھی سوال کر دینے حضرت خیر تے ہے وے کیوں پریشان ہو گئے ہو تے اکھائیں ندیاں ڈول جاندیاں نے آندے نے او لوگو جدو میں لبیک کہہ لگا سائیں میرے دل دے اندر ڈر جیا خوف جیا آگیا کہ تے رب والو لا لبیک والا جواب نہ آ جائے تیریاں حاضریاں قبول نہیں ہے تے بیڑا غرق ہو جائے گا میں کسے کھاتے جوگا نہیں رمانگا اے جدو وضو کر دینے تے چہرے دا رنگ بدل جاندہ ہے کہنے لگے چہرے دا رنگ تام بدل دائے میں اس احکام الحاکمین دے سامنے کھڑے ہونا ہے پتہ نہیں انہیں حاضریاں قبول کرنیاں نے کہ نہیں کرنیاں ہے حضرت امام زین العابدین رحمت اللہ علیہ گھر دے اندر نماز ادا کرن ڈینے تے ایک گھر دی نکر تے نہ آگ لگ جاندی ہے گھر والے آگ بجھان لگ پیندے نے نماز تو فارغ ہوئے نے گھر والے کہن لگے حضرت تو انہوں نہیں پتا چلے آکے آگ لگی سی سلامی پھیر دین دے تے رو کے کہن لگے اوہ گھر والے ہو جہنم دی آگ نے دنیا دی آگ تو انجی غافل کر دیتا ہے اے جدو بندہ انداز اختیار کرے گا اے تے نمازہ نے قَدْ أَفْلَحَ الْمُؤْمِنُونَ الَّذِينَ هُمْ فِي صَلَاتِهِمْ خَاشِعُونَ جیڑے خشوع خضوع نال نماز پڑھ دینے اللہ نے انہوں کامیاب فرما دیتا ہے ایک دن حضرت طاؤس رحمت اللہ علیہ فرمان دینے میں ویکھے حضرت زین العابدین سینے کعبہ دے اندر آئے نے دعا کرو اللہ سانو بھی او بہاراں ویکھنیاں نصیب فرما دے وے ویکھ لو حضرت زین العابدین سینے کعبہ دے اندر رب دے سامنے سجدے پہ گانے تے پڑھن دینے عبیدوں کا بے فنائی کا مسکینوں کا بے فنائی کا فقیروں کا بے فنائی کا سائلوں کا بے فنائی کا ایسا انداز نال کلمات ادا کر دینے پہ حضرت طاؤس رحمت اللہ علیہ آندے نے میں ایک کلمہ یاد کر لینے اللہ ذوالجلال دی قسم ہے اوہ جدو بھی پریشانی دے عالم دے اندر میں ایک کلمہ پڑھ کے رب کو لو دعا کیتی ہے اللہ نے میریاں ساریاں پریشانیاں دور فرما دیتیاں نے چاہی دائے وے نمازاں دے اندر خشوع تے خضوع پیدا فرما لو پیارے پیغمبر علیہ السلام فرمان دینے میری امت والیو جدو میں نماز پڑھو خشوع خضوع کنج پیدا ہوئے گا ایک طریقہ اے وے جدو میں نماز پڑھو اپنی نماز آخری سمجھ کے پڑھیا کرو پتہ نہیں اگلی نماز دا وقت ہونا بھی ہے کہ نہیں ہے وقت ہون تو پہلا میری رون پرواز کر جائے جدو میں نماز پڑھو سوچیا کرو کہ پتہ نہیں میری آخری نماز ہی نہ بن جائے جدو بھی جمعہ پڑھو اس پروٹوکول نال جمعہ ادا کریا کرو پتہ نہیں اگلا جمعہ میرے مقدرہ میں ہووے کہ نہ ہووے مثال دے طور تے ایک بندے نو
پھانسی دے پھندے تے لٹکایا جانا ہے تے جناب لوگ آندے نے جیل والے آندے نے پھانسی لٹکان والے آندے نے 2-4 منٹاں دے اندر یا ادھے گھنٹے دے اندر پھانسی چڑھن تو پہلا 2 رکعتاں نفل پڑھ لے اللہ دی قسم سوچے آجے او کس وجہ دے اندر آ کے نفل پڑھے گا اے میرے آخری نفل نے اے میرے آخری سجدے ہونگے اے نفلان دے بعد میں دنیا تو کوچ کر جانا ہے رب دا واسطہ جے انج نمازاں پڑھیا کرو اے سوچیا کرو پتہ نہیں میری آخری نماز ہی نہ ہو جائے ایسا انداز دے نالے حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نماز پڑھان دینے صحابہ کہاں لگے سورہ یوسف شروع کر لیندے نے پڑھ دیاں ایتھے آؤں دینے انما اشکو بسی انما اشکو بسی وحزنی الاللہ انجر رونڈین نماز دے اندر سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ صحابہ آندے نے صفاں دے اندر پیارے عمر دے رون دیاں آوازاں آ رہیاں نے آئی تے اللہ والے نے وَيَخِرُّونَ لِلْأَذْقَانِ يَبْكُونَ اللہ والے کتنے پیارے انداز اختیار کر دینے پیارے پیغمبر علیہ السلام ویکھ لو اینا باتاں تو آگاہ فرما رہے نے اس انداز نال نماز پڑھیا کرو سوچ ہوئے رب نو آکھیا کرے تیرے بومیں وچ بہ کے اللہ رو لین دے تیرے بومیں وچ بہ کے اللہ جدو ذہن دے اندر خاکہ ہوئے نا میری آخری نماز ہی نہ ہوئے میرا آخری جمعہ ہی نہ ہوئے اے سوچے آکارے آکھے آکار تیرے بومیں وچ بہ کے اللہ رو لین دے کالا عمل نامہ ہنجواں تھی تو لین دے ہے اے ٹھیک تیرے بوے تے میں ساجدہ نہیں اے میرے مالک ہے منو پتہ ہے اے ٹھیک تیرے بویچ میں سجدہ نہیں جیڑا سجدہ تینو سجدہ او میرا سجدہ نہیں ہے منو اے تھی ہون مودا سدہ ہو لین دے تیرے بوے وچ بہ کے اللہ رو لین دے کالا عمل نہ ہنجواں تھی تو لین دے کتھے جاواں بوا چھڑ کے میرے خالقہ کتھے جاواں بوا چھڑ کے میرے خالقہ میرا تیرے بنا کون میرے سچے مالکا پراواں نے منہ موڑ لینے رشتہ داراں نے جدائیاں دے دیتیاں نے یاریاں چھڑ گیا نے عزیز و اقارب دور چلے گیا نے سکے بہن پرا جڑے نے وہ چلے گیا نے دور تے رو کے آندہ کتھے جاواں بوا چھڑ کے ربا تیرا ہی تے در رہ گیا کتھے جاواں بوا چھڑ کے میرے خالقہ میرا تیرے بنا کون میرے سچے مالکہ منو اپنی بویچ کھلو لین دے منو اپنی بویچ کھلو لین دے کالا عمل نامہ ہنجواں تھی تو لین دے اینج دیاں نمازاں جدو بندہ پڑھ دائے انہاں نمازیاں دے بارے اللہ کہہ رہے نے قد افلح المؤمنون الذین هم فی صلاتہم
خاشعون۔ اے فلا پا گیا مومن کیڑے جڑے نمازاں دے اندر خشوع تے خضوع پیدا کرنے والے نے۔ میرے بھائی، میرے بزرگوں، میری ماں بہنوں، 4 دن دی زندگی دی جو مہلت رب نے دے دیتی ہے، انج دیاں نمازاں ادا کر لئیے، انشاءاللہ رب ساڑی دنیا بھی بہتر بنا دیں گے، آخرت بھی آباد فرما دیں گے۔ اللہ دے حضور دعائے اللہ سانو سارے آنو کتاب و سنت نو سمجھ کے صحیح معنی دے اندر اے دیتے عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون، وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔